جناب کافی بندے ہیں. اللہ پاک انہاں دے صدقے مغفرت کرے، درجات بلند کرے. جنازہ گاہ پہنچ رہا ہے، موڑی پیچھے بندے آ رہے ہیں. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. دوستو میں نہیں کرنا تساں ٹھیک ہو؟ سلام الحمدللہ میں ٹھیک ہوں. دوستو آج دا جڑا ساڑا ولاگ ہے بہت ہی غمگین ہے اور بہت افسوس زدہ ہے. ساڑے بھائیان محمد ابو بکر سیال مرحوم، اللہ پاک انہاں جنت الفردوس وچ اللہ تعالی مقام عطا فرمائے. دوستو اے ویڈیو بناون دا اے مقصد ہے بھائی اگر ساڑا کوئی دوست بھرا اس دنیا تو چلا ونجے تو او دے ونجن تو بعد سن کے کرنا چاہیے. ہائے دا انہاں کوئی فائدہ نہیں ہوندا. اسی آکھے بھائی نہیں بڑا ساڑا دوست آئی، یہ آئی وہ آئی، لیکن اے ساری گلاں کرنیاں نے، ایک دوے نال افسوس ہی کرنا، لیکن او دی واسطے ایسا کچھ ہی نہیں کرنا جس دے وچ ان فائدہ ہوئے، ان قبر دے وچ آسانی ہوئے. دوستو جداں ساڑا اس دنیا تو کوئی بھرا دوست چلیا ویندا تو ساڑا حق بندا ہے کہ اس دے اس دنیا تو ونجن تو فوراً بعد او دی واسطے کوئی ایسا کام کریوے جس دی وجہ تو انہوں قبر دے وچ آسانی ہوئے، او دے نامہ اعمال وچ ثواب دا اضافہ ہوئے، نیکیاں دا اضافہ ہوئے. قرآن پاک پڑھیے، درود شریف پڑھیے، کوئی ایسا کام کریے جس دی وجہ تو انہوں قبر دے وچ آسانی ہوئے، او دے نامہ اعمال وچ نیکیاں دا اضافہ ہوئے. بجائے کہ ہائے کرن دے بس انہیں سکا ارمان کریں رہواں، لیکن اس بیچارے واسطے کوئی ایسا کام نہ کریے جس دی وجہ تو انہوں آسانی ہوئے قبر وچ. نیتیں کریں دی یا اللہ پاک جتنے بھی اساں کلام پاک پڑھ دے پایا، میں خود پڑھیا یا جو میرے ملک ہویا، اس دا ثواب اپنے پیارے حبیب دے صدقے بھائی ابو بکر دے نامہ اعمال وچ پیش کرنا قبول تے منظور فرما. تو دوستو سانو ساریاں نو ایو ہی کام کرنا چاہیے کہ کوئی سارا دوست بھرا، کوئی علاقے والا، کوئی جان والا جدوں اس دنیا تو چلا ونجے نا تے او دی واسطے سانو قرآن پاک پڑھنا چاہیے، کوئی نیک کام کرنا چاہیے. میں بچوں کچھ ایسی آیتیں پڑھا سا جنہاں دا بہت ہی ثواب ہے، بہت ہی درجہ ہے، بہت فائدہ ہوسی انشاءاللہ تعالی. اللہ پاک فضل کرم کرسی. جزا اللہ عنا محمدا ما ہوا اہلہ استغفر اللہ رب من کل ذنب واتوب الیہ سبحان اللہ وبحمدہ سبحان اللہ العظیم سبحان اللہ وبحمدہ سبحان اللہ العظیم. یا اللہ یا رحمان یا رحیم یا اللہ. ایک باری علام شریف، ترائے باری کول شریف، اول آخر درود شریف پڑھ کے بیر مل کرو. اللہم صلی اللہ محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. بسم اللہ الرحمن الرحیم. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. قبول کیا. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. یا اللہ پاک سورۃ یاسین، سورۃ الرحمن، سورۃ واقعہ، الحم شریف، کل شریف، درود شریف پڑھ دسا. جو صحیح کلام میں خود پڑھا، جو میرے ملک اس کلام پڑھ دسا. یا الہ اس کلام پڑھ دسا خصوصاً بالخصوص حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقے وسیلے نال مولا خصوصاً بالخصوص بھائی ابو بکر دے رون پیش کرنا قبول منظور فرما. یا الہی انہاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما کے جنت الفردوس وچ اللہ تعالی مقام عطا فرما. یا الہی حسنین کریم صدقے انہاں دی قبراں تے قرر رحم عطا فرما. دنیا دے وچ جو بھی غلط کوتا ہے سونے حبیب صدقے معاف فرما کے جنت الفردوس وچ اللہ تعالی مقام عطا فرما. یا اللہ یا رحمان یا رحیم اللہ یا کریم اللہ. یا اللہ پاک اپنے پیارے حبیب دے صدقے بھائی ابو بکر کو دنیا دے وچ جو بھی غلط کوتا ہے سونے حبیب صدقے معاف فرما کے جنت الفردوس وچ اللہ تعالی مقام عطا فرما. یا الہی حسنین کریم صدقے انہاں دی قبراں تے قرر رحم عطا فرما.
یا الہ اسلام پر صاحب خصوصاً بالخصوص سارے گھر بھی سارے خاندان سارے رشتہ دار دوست احباب برادری علاقے والے جو اس دنیا چلے گئے انہوں نے پیش کرنا قبول منظور فرما. یا الہ اسلام پر صاحب اما ہوا بے بدم تو لاتے آئے جدید مسلمان اس دنیا چلے گئے انہوں نے پیش کرنا قبول منظور فرما. یا الہی سب دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما کے جنت الفردوس سے وچ اللہ تعالی مقام عطا فرما. یا الہی حسین کریم صدیق انہاں دی قبراں تے کوڑ رحمت فرما. رب ارحمہما کما ربیانی صغیرا رب ارحمہما کما ربیانی صغیرا. اللهم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. وصلی اللہ تعالی علی خیر خلقی ونور عرش محمد وآلہ وسلم. سارے بچے ہوں اپنی اپنی دعا منگو بھائی ابو بکر دا نام لے کے اللہ پاک انہاں جنت الفردوس وچ اللہ تعالی مقام عطا فرمائے. سارے بچے اپنی اپنی دعا منگو علیحدہ. غالباً 4:40 دا ٹائم ہے جس ٹائم اعلان ہویا تو ہن ٹائم ہو گیا 7:15 دا. یہ تُساں آپ حساب لا لو اتنی دیر اساں قرآن پاک پڑھتے رہے ہیں تلاوتاں کریندے رہے ہیں ذکر اذکار کریندے رہے ہیں بھائی ابو بکر دے سال ثواب واسطے. جنازہ دا ٹائم ہو گیا جنازہ چاہو عوام اگے اس سائڈ تے بیٹھی ہے. اللہ پاک جنت نصیب کرے یا جناب جناب کافی بندے ہیں. اللہ پاک انہاں دے صدقے مغفرت کرے درجات بلند کرے. جنازہ گاہ پہنچ رہا ہے موڑی پیچھے بندے آ رہے ہیں. اس ویڈیو دا بناون دا ایک ہی مقصد ہے کہ جدوں ہی ساڈا اس دنیا دے کوئی دوست بھرا چلا ویندا ہے تو او دی واسطے سانوں جتنا ہی ہو سکے زیادہ تو زیادہ ایصال ثواب کرنا چاہیے. ماشاءاللہ جی جمعے تے بھی بھائی ہوراں واسطے اجتماعی دعا کرائیے. الحمد شریف کل شریف پڑھ کے جتنے بھی عوام کولو پڑھے ہوئے ہیں انہاں ساریاں قاری صاحباں دے مل کر کے اجتماعی طور تے دعا کیتی مغفرت دی. اللہ پاک انہاں دے درجات بلند کرے. اور یہ ساڈا حق ہی بندا ہر مسلمان دا کہ مسلمان نال جدوں اس دنیا تو چلا ونجے تے اپنے مسلمان بھائی نال اے تعاون کرے. تے سانوں ہی سارے نوں اللہ پاک ہدایت دے رستے تے چلاوے. اللہ سائیں ہر مسلمان نو نیک عمل دی جزا دے جو اس دنیا تے چلے گئے انہاں دی مغفرت کرے. اپنے پیارے حبیب دے صدقے انہاں نوں جنت الفردوس دے وچ اللہ تعالی مقام عطا فرمائے. اللہ سائیں ہر مسلمان نوں دنیا اور آخرت دیاں بھلائیں نصیب فرمائے. دوستو ساریاں دعا کرنی ہے جتنے بھی اس دنیا تے چلے گئے اللہ پاک انہاں نوں جنت الفردوس دے وچ اللہ تعالی مقام عطا فرمائے. حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی شفاعت نصیب فرمائے. جزاک اللہ خیرہ. ہر واسطے دعا کرنی بھائی ابو بکر واسطے بھی دعا کرنی. خدا حافظ. اللہ حافظ.